تیری زندگی نو برباد کیتا تیری فیس بک نے، تیری زندگی نو برباد کیتا تیرے یوٹیوب نے، تیری زندگی نو برباد کیتا تیرے سوشل میڈیا نے۔ بیٹے رب دا واسطہ دے کے کہنا 15 منٹ 10 منٹ ادھا گھنٹہ پون گھنٹہ رب دا قرآن کھول کے ویکھیا کر۔ اللہ اکھاں نو نور عطا کر دینے۔ کتھے پنجابی دا شاعر یاد آ گیا، اکھاں رب دتیاں جہان ویکھیا، اکھاں رب دتیاں جہان ویکھیا، انہاں نال ہی رب دا قرآن ویکھیا۔ لذت دے دتی ہے توحید تے ایمان دی، مہربانی سونے اللہ مہربان دی۔ ہاتھ اللہ دتے نے کمان واسطے، حاجی صاحب ہاتھ اللہ دتے نے کمان واسطے، نالے ہاتھ دتے روٹی کھان واسطے۔ اوکھے ویلے رب اگے ہاتھ بن لے، رب نو تو آخ ربا میری من لے۔ ادا کڈی سونی ہے رب نو منان دی، مہربانی سونے اللہ مہربان دی۔ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبین۔ اب میں خطاب کے لیے دعوت دوں گا ملک کی معروف شخصیت جن کو اللہ رب العزت نے شرف قبولیت سے نوازا ہے کہ دن رات ملک بھر میں بلکہ بیرون ملک کتاب و سنت کی نشر و اشاعت کے لیے اور دعوت و تبلیغ کے لیے سفر کرتے ہیں، اور میں ان کا انتہائی شکر گزار ہوں کہ آج دن کے وقت ان کا سیالکوٹ میں پروگرام تھا، ظہر کے بعد، اور ابھی عشاء کے بعد پھر سیالکوٹ میں ہے۔ تو سیالکوٹ سے یہاں صرف ہمارے پاس بیان کرنے کے لیے تشریف لائے، یقیناً مشکل کام ہے، لیکن دین کے لیے کتاب و سنت کی دعوت کے لیے اور ہمارے ساتھ ان کی محبت اللہ کے لیے اور شفقت، میں دعا کرتا ہوں کہ اللہ تعالیٰ شیخ محترم کی حفاظت فرمائے، اللہ تعالیٰ زیادہ سے زیادہ ان سے دین کا کام لے، اور اللہ تعالیٰ ان کو لمبی صحت والی ایمان والی زندگی نصیب فرمائے۔ تو میں ملتمس ہوں فضیلت الشیخ جناب حضرت مولانا عبد المنان راسخ صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اگر کسی خوش نصیب انسان کوئی نیک انسان نے بات کہہ دینا کہ بھائی تو اللہ والا ہے اور اللہ تعالیٰ کا تو خاص بندہ ہے، کوئی تہجد گزار، کوئی عالم دین، کوئی باوقار پرسنالٹی شخصیت کسی بندے کو اے گل کہہ دینا کہ تو بھائی اللہ والا ہے تے اللہ پاک دا نا خاص بندہ ہے، تو یہ بھی وہ واسطے بہت بڑی شہادت ہے اور بہت بڑی عزت کی بات ہے۔
لیکن پھر بھی یہ اندر شک ہو سکتا ہے کہ انہوں نے یہ اللہ والا آخیا ہے، ہو سکتا ہے وہ اللہ والا نہ ہو، اللہ کا خاص بندہ نہ ہو، لیکن جنہوں نے رسول کائنات خاتم الانبیاء حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کہہ دینا کہ بھئی اے جڑے لوگ نے نا یہ اللہ والے نے اور اللہ پاک دے خاص بندے نے، میرے لئے کہ انشاءاللہ ساریاں بولنا ہے انہوں دے اللہ والیاں ہون اندر اور اللہ دے خاص بندیاں ہون اندر کوئی شک ہو سکتا؟ ادھے تے بولو نا، کوئی شک ہو سکتا؟ اچھا میرا دل کردا ہے تواڈے لئی نا میں ایک دعا کراں، یا اللہ جیڑا بندہ بعد اس آن والے بندیاں واسطے آسانی کردیاں تھوڑا تھوڑا اگے ہو جائے نا، اللہ انہوں بیت اللہ بھی اگے کر دی، مسجد نبوی بھی اگے کر دی تے جنت بھی اگے کر دی۔ آجو آجو سارے خیر نال آجو، ساتھی تاکہ جڑے پیچھے ہو رکھے ہیں ساتھی اگے آجو آجو شاباش، خاموشی نہ بیٹے، بولنا نہیں بیٹے، خاموش ہو جا بیٹے، تو خاموشی دے نال مسجد دے وقار دا لحاظ کر کے بیٹھ جاؤ اور کوشش کرو کہ انتہائی خاموشی اور سنجیدگی دے نال تشریف رکھو، اور شیخ صاحب اگر ممکن ہے تو عام طور رکھتا سلسلہ ذرا بند ہو جائے، انتظامی ساتھی بھی بیٹھ جاؤ۔ میں بلا تاخیر، بلا تمہید، بلا تطویل حدیث رسول پاک علیہ السلام تو اپنی بات کا آغاز کیتا ہے، تو بچیاں دی خدمت گزارش ہے، بیٹا اور بیٹے بیٹھ جاؤ، وہ چھوٹے بیٹھ جاؤ۔ اللہ تبارک و تعالیٰ جڑے بندے میری گل مان کے تھوڑے تھوڑے اگے ہو گئے نے، اللہ انہاں نوں اپنی رحمت نال بیت اللہ، مسجد نبوی تے جنت اندر بھی اللہ اگے ہی کر دے۔ لو جی ہن توجہ میرے ول رکھو، یہ سارے ساتھی موبائل کڈ کے ویڈیو بنان لگ پو گے نا بیٹے، پروگرام دا تشخص ہی ختم ہو جائے۔ بڑا عالی شان ڈاکٹر صاحب نے اہتمام کیتا ہے، اگر کسی بھائی لی مشکل نہ ہوئے تے ایتھے نہ اکتفا کر لیے توجہ دے نال۔ اصل موضوع عظمت قرآن، تو میں چاہنا وقار اور سنجیدگی اور قرآن پاک دی عظمت یہ نہ ساڈے بیٹھ چ بھی نظر آنی چاہیے۔ بہت خاموشی ہے اور بہت زیادہ خوشی دی بات ہے، میرا دل کرتا ہے تھوڑی کو ہور دعا کرا، اللہ انہاں نوں اس رمضان دے عمرے نصیب کر دے۔ ایک بچہ نا مجمع چ بیٹھا کھبے سجے ویکھ کے گلاں کرن ڈیا، پتر ہن میں تینوں کھڑا کر دینی، سدھی میری تیرے تے نظر، موبائل بند کر دیو، بالکل اللہ بہت تھانوں اجر دے گا۔ کوئی شک نہیں کہ ضروری کالز آندیاں نے، لیکن قرآن نالوں زیادہ ضروری شے کیڑی ہو سکتی ہے؟ اور تسی بڑے خوش نصیب ہو، شیخنا و والدنا، ساڈے مربی، ساڈے استاد محترم، ساڈے شیخ محترم، ومن احب المشائخ الینا انشاءاللہ استاذ العلماء حافظ شریف صاحب حافظہ اللہ، وہ بھی تشریف فرما رہے، اور اصل خطاب انشاءاللہ ہونا چاہیے۔ تو میرے سینے ٹھڑ تھا پڑی ہے کہ سارے چھوٹے بچے بوڑھے مرد و خواتین میری دعا تے آمین کہن گے، اللہ استاد محترم نو صحت اور عافیت دی بادشاہت عطا کر دے۔ بچیاں آہستہ بولنا ہے، سیاڑیاں دلوں بولنا ہے۔ اللہ تعالیٰ استاد محترم نو اپنی کمال قدرت دے نال، اپنی کمال رحمت دے نال عافیت اور صحت دی اللہ پاک بادشاہت عطا فرما، اور اللہ تبارک و تعالیٰ انہاں دی جملہ جہود قبول فرما کے اللہ انہوں زندگی اندر بھی ان جہود دیاں برکتاں نصیب فرما دے۔ تو جی میں انشاءاللہ امید رکھاں گا کہ مینوں بار بار نہیں روکنا ٹوکنا پائے گا، پھر میں عرض کرنا بس بیٹھ جاؤ تاکہ میں گل شروع کروں۔ اہل القرآن اہل اللہ و خاصتہ، رسول پاک علیہ السلام فرماندے نے کہ جڑے لوگ قرآن والے نے نا، اچھا ترجمہ سن کے تھوڑے سینے ٹھنڈ پی جانی، پہلے ترجمہ سنیو کیونکہ گل تھوڑی ہو رہی ہے۔ فرمایا اہل القرآن اہل اللہ و خاصتہ، قرآن والے اللہ والے ہیں اور قرآن والے اللہ تعالیٰ کے خاص بندے ہیں۔
یعنی جہاں بندہ کسی بھی حوالے نال قرآن کی خدمت کرتا ہے، قرآن پڑھتا ہے، قرآن پڑھاتا ہے، قرآن کے نسخے لے کے دینا ہے، قرآن پاک کی بلڈنگ تعمیر کرواتا ہے، قرآن پڑھانے والے عمرہ کراتا ہے، گڈی لے کے دینا ہے، یعنی کسی بھی اعتبار دے نال وہ قرآن پاک دے نال جڑے ہے نا، رسول پاک علیہ السلام نے فرمایا ہے اس فانی دنیا دے اندر جڑا کسی بھی حوالے دے نال قرآن شریف نال جڑے ہے نا، انہوں اللہ دا شکر ادا کرنا چاہیے ہے. وہ کوئی معمولی بندہ نہیں، وہ اللہ والا ہے تے اللہ دا خاص بندہ ہے. میں بہت زیادہ خوشی محسوس کر رہا ہوں کہ میں اللہ تعالیٰ دے خاص بندیاں دے سامنے گفتگو کر رہا ہوں. اچھا ایک نا اصول فقہ جسی چھوٹے ہوندے پڑھیا سی، مفہوم المخالفہ شاید انہوں آندے نے. اس حدیث کا یہ بھی مطلب ہے کہ جڑے ڈرامیاں والے نے، بیٹا بڑی توجہ، جڑے ڈرامیاں والے نے، جڑے جگتاں والے نے، جڑے فلماں والے نے، جڑے پروڈیوسر حضرات نے، جڑے ڈانسر نے، یہ شیطان والے نے تے شیطان دے خاص چیلے نے. جی میں حافظ قرآن، عالم قرآن، استاذ قرآن، شیخ القرآن دے نال حد درجہ محبت کرنا بہت وڈی نیکی ہے نا جوانوں. اینا گلوکاراں، اداکاراں، فنکاراں، ڈانسراں، پروڈیوسراں، اینا دے نال اللہ واسطے شدید نفرت کرنا بیٹے یہ بھی بہت بڑی نیکی ہے. ادو کلیجہ پھٹدا ہے جدو بیٹے تو 4 گھنٹے 2 گھنٹے مذاکراتاں ویکھنا ہے، جگتاں سننا ہے. بیٹے یہ نوست دی بہت بڑی وجہ ہے، بے برکتی دی بہت بڑی وجہ ہے. اور کائنات دے شیطان دے چیلے نے وہ لوگ جڑے ڈرامیاں والے نے، جڑے فلماں والے نے. اللہ پاک دے حضور میں دعا کرنا الہ العالمین سانو قرآن والیاں دے اندر زندہ رکھی تے قرآن والیاں چ موت دے کے تے سونے ربا سانو قرآن والیاں نہ بغیر حساب دے جنت الفردوس دا داخلہ عطا فرمائی. بل بڑا شکر ادا کریا کرو. جڑے تے منفقین ہو نا، جڑے مساعدین ہو، معاونین ہو، جڑے خرچ کر دیو داریاں تے، اور بڑا تھوڑا سیٹ اپ دیکھ کے میرا دل خوش ہویا ہے. بہت اللہ دا شکر ادا کریا کرو کہ اللہ تعالیٰ نے تانوں اپنا خاص بندہ آکھیا ہے. اہل اللہ تانوں اللہ پاک نے آکھیا ہے. ایک دوسری حدیث بڑی معروف ہے، میں وہی تانوں پڑھ کے سنانا. فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. اللہ دی زمین تے سب نالوں بہترین لوگوں نے جڑے قرآن پاک سکھدے نے تے قرآن پاک ادھے تے بولو نا، قرآن پاک سکھدے نے تے قرآن پاک سکھاندے نے، وہ بہترین لوگ نے. مفہوم المخالفہ کی ادھر ویکھنا، کائنات دے بدترین لوگوں نے جڑے ڈرامے سکھدے نے تے ڈرامے سکھاندے نے، ڈانس کردے نے تے انہاں ملک پاکستان چ ڈانس اکیڈمیاں کھولیاں نے. فرمایا ڈرامیاں والے، فلماں والے، جگتاں والے، مذاق راتاں والے، تھیٹراں والے، یہ کائنات دے بدترین لوگ نے. قرآن والے، قرآن سکھن سمجھن والے کائنات دے سب تو بہترین نبی پاک نے تانوں کائنات دا بہترین انسان قرار دیتا ہے. لو جی میں دعا کرنا پھر گل شروع کرنا. توجہ رکھو. الہ العالمین سانو نا اپنی رحمت دے نال بیٹھ جو یار، بیٹھ جو. ایک دفعہ گل سمجھ نہیں ہوں. احباب زیبکار بس اللہ تبارک و تعالیٰ کو دعا کرو کہ سانو اللہ نے اہل اللہ بنایا ہے، اپنا خاص بندہ بنایا ہے، بہترین بنایا ہے. اللہ تبارک و تعالیٰ سانو اے رتبہ سنبھالن دی توفیق عطا فرمائے. قرآن پاک دے حوالے دے نال کافی باتاں میں گوش گزار کرنیاں چاہنا، کئی دل خراش باتاں بھی نے. مثال کے طور پہ میں جدوں دی یہ گل سنی ہے، طبیعت بڑی پریشان آوازار ہے. ایک حضرت صاحب نے میں سنیا ہے جڑے ڈانسر نے، اداکار نے، گلوکار نے، فنکار نے، انہوں نے جڑی تباہی پھیر چھڑی ہے نا تہاڈی نظر دی، یہ تے نہ پھیر ہی چھڑی ہے. پر میں ایک حضرت صاحب نے ویکھیا کہ انہوں نے جبہ بھی پایا سی، داڑھی میں تیل بھی لایا سی تے مسیتے بھی بیٹھے سن تے لوگوں نے پتہ کی کہہ رہے سن، بھائی قرآن پاک دا ترجمہ نہ پڑھیو، جے ہر بندہ قرآن دا ترجمہ پڑھن لگ پے گا تے گمراہ ہو جائے گا. حضرت صاحب مینوں تکلیف صرف اینی ہے کہ یہ گل کوئی ڈانسر کہندا نا تے مینوں اینا صدمہ نہ ہوندا.
ਇਹ ਗੱਲ ਕੋਈ ਗੁਲੂਕਾਰ ਕਹਿੰਦਾ, ਅਦਾਕਾਰ ਕਹਿੰਦਾ, ਫਨਕਾਰ ਕਹਿੰਦਾ ਤੇ ਐਨੀ ਤਕਲੀਫ ਨਾ ਹੁੰਦੀ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੇ ਮੂੰਹੋਂ ਇਹ ਗੱਲ ਪੰਦੀ ਨਹੀਂ, ਸੋਹਣੀ ਨਹੀਂ ਲੱਗੀ। कुरान पाक का तर्जुमा पढ़ो भाई। क्यों कुरान पाक? अल्लाह ने फरमाया वलक़द यस्सरनल कुरआन लिज़िक्रि फहल मिन मुद्दकिर। कुरान पाक अखलाक दी किताब है बेटा, कुरान पाक आदाब दी किताब है, कुरान पाक अकीदे दी किताब है, कुरान पाक रसूल पाक अलैहिस्सलाम तो सलाम दी सुन्नत बयान करती है, सहाबा दी सीरत बयान करती है। डॉक्टर साहब असल च जिहड़ी प्रॉब्लम मैनू समझ आई है ना, असल च ना बाज़ लोगों ने समझ लिया है कि जी हर बंदे ने कुरान शरीफ का तर्जुमा पढ़ना शुरू कर दिता, सारे बोलना है, हौली हौली बोलना है, उन्होंने दे अंदर एक वहम बढ़ गया है जे सारे बंदियां ने कुरान का तर्जुमा पढ़ना शुरू कर दिता तो फिर दीन के नाम से साड़ी दुकानदारी चलनी। उन्होंने तो पता अं तो इन्होंने डरा के रखे जे वाधी घट की तो साढ़े बाबे थोड़ियां लत्तां भड़ देंगे, तो जे इन्होंने अपन अखा ना पढ़ लिया कि कुरान आता है और रब तो इलावा जिन्ने ने एक खजूर, खजूर च गुठली, गुठली च धागा, फरमाया जेडे रब तो इलावा जितने डरावे देंदे फिरदे ने, खजूर दी गुठली च जेड़ा धागा है ना, इस धागे दे मालक भी नहीं। फिर इन्होंने पता है कि बिदतां नूं रिवाज किवें मिलेगा जे हर बंदे ने तर्जुमा पढ़ लिया। गल सुनो ए वकीलो, जजो, ताजरो, दुनियादारो, जो तुसीं खुद कुरान चो खोल के पढ़ लेना है अल यौमा अकमलतु लकुम दीनकुम व अतममतु अलैकुम, बोलो बोलो, अतममतु अलैकुम निअमती व रज़ीतु लकुम अल इस्लाम दीना। फिर बिदतां दा कारोबार किवें चलेगा? तो बाहर सूरत परेशान ना होया करो, लोगों को कुरान पाक तो ना तोड़ो। अल्लाह तबारक व तआला राज़िक है, इंशाअल्लाह सुम्मा इंशाअल्लाह किसी किस्म के हलवे अंदर, खीर अंदर, नजराने अंदर कोई कमी नहीं आ चली। लोगों को अल्लाह के कुरान तो ना तोड़ो। और यकीन करो लाहौरियो, इधर वेखियो, अगर साड़ियां बच्चियां ने मुल्क पाकिस्तान के अंदर सूरह नूर का तर्जुमा पढ़िया होंदा ते तुहाडे कॉलेजां दी ते तुहाडीआं यूनिवर्सिटियां दी यह हालत ना होंदी जो इस टाइम मौजूदा तुहाडे कॉलेजां दी हालत है। यह गवर्नमेंट की रिपोर्ट है कि पिछले चंद महीनों चो एक महीना ऐसा भी गुजरिया है कि सिर्फ शहर इस्लामाबाद के अंदर, सिर्फ शहर इस्लामाबाद के अंदर एक महीने के अंदर 300 बच्चियां ने नस के निकाह किया। तो इन बच्चियां ने अगर सूरह नूर पढ़ी होंदी, कुरान पाक पढ़िया होंदा तो साडे मखलूत सिलसिले मामले ना होंदे। साढ़े मुल्क पाकिस्तान के अंदर जितनी अकीदे के हवाले के नाल खराबी है और जितनी अखलाकियात के हवाले के नाल खराबी है, उसकी वजह यह है कि कुरान पाक के तर्जमे तो कौम को दूर रखा गया। नमाज रटी रटाई, उची बोलो, नमाज रटी रटाई, जिक्र रटिया रटाया, कुरान रटिया रटाया। जिनी देर तक दीन रटिया रटाया रहेगा ना, तुहाडे मुल्क चो शिरक के अड्डे खत्म नहीं हो सकते। और फिर तो एक मैं कुरान पाक के हवाले के नाल होर जुल्म दसना। बेटे तवज्जो फरमाना, एक सेमिनार है, बड़ी मुबारक जी मजलिस है, जरा तवज्जो रखना। दूसरी बात एक खतरे वाली है वे, अच्छा एक टोला तो कह रहा कुरान का तर्जुमा ना पढ़ो, तो एक टोले मैं पता की सुनिया, अल्लाह माफ फरमाए, सब तो पहले वो शिरक करते हैं। तवज्जो रखना मेरे पास, सब तो पहले वो शिरक करते हैं। अच्छा फिर जो शिरक करने तो बाद लोग उन्होंने को पूछते हैं नहीं, इस गल का कोई हवाला कुरान चो पेश करो, इस गल का कोई हवाला हदीस चो पेश करो। तवज्जो रखना, अस्तगफिरुल्लाह अलियाज़ु बिल्लाह। मैं अलल ऐलान बाज़ लोगों को वेखिया कि वो शिरक साबित करते हैं कुरान पाक दियां आयतां पढ़ पढ़ के। कि कुरान पाक दी इस आयत तो जी कबर परस्ती का जवाब निकलता है, कुरान पाक दी जी इस आयत तो गैरुल्लाह दी नजरों न्याज का जवाब निकलता है जी, कुरान पाक दी इस आयत तो फलाना शिरक साबित होता है। और देखो रसूल पाक अलैहिस्सलाम ने अल्लाह पाक दी तौहीद वास्ते 23 साल कुर्बानियां पेश कीतियां ने, ते हालातों वाकयात ऐसे हो गए ने साडे मुल्क पाकिस्तान अंदर कि कुरान पाक पढ़ पढ़ के शिरक साबित किया जा रहा है। कुरान पाक पढ़ पढ़ के बिदात नूं साबित किया जा रहा है। और चंद दिन पहले की गल है, सामने ना एक और भी क्लिप आया, मैं एक हज़रत साहब को देखा
کہ وہ بڑی ڈہٹائی دے نال اور بڑی جرت دے نال قرآن پاک دے چھٹے پارے دی پہلی ایت تو زنجیر زنی تے ماتم ثابت کر رہے سن. اچھا میں تمہیدی طور تے تانوں دسنا اے چاہیا ذرا توجہ رکھنا. ایک پاسے الہاد ہے بیٹے, ایک پاسے فحاشی ہے, ایک پاسے مخلوط تعلیم دے نام تے ساڈے کالجز اور یونیورسٹیز اندر آوارگی ہے. توجہ رکھنا. ایک پاسے دین دا نام لین والے قرآن پاک دے ترجمے تو بھی روک رہے ہیں, اور کئی فرقے غالہ مضلہ قرآن پاک چو غلط استدلال کر کے بدعت اور شرک ثابت کر. بیٹا تیری بھی تو کوئی ذمہ داری ہے بے نا بیٹے, ان حالات اندر تیری یہی ذمہ داری ہے کہ 4 گھنٹے یوٹیوب تے ضائع کر دے, 2 گھنٹے فیس بک تے ضائع کر دے, تماش بھی نہیں کر فیس بک تے. اگر تو سوشل میڈیا دا استعمال بھی کرنا ہے تو یہ مثبت استعمال کر, اللہ دے قرآن واسطے استعمال کر, قرآن دے دفاع واسطے بیٹے استعمال کر, قرآن پاک دی خدمت واسطے انہوں استعمال کر. اے چھوٹیاں باتاں بچکانا حرکتاں انہاں چیزاں تو باز آ جا. بہت زیادہ وقت ضائع ہو گیا ہے. اور سچی اور حقیقی بات ہے میں تھوڑے سامنے یہ بھی بات کر دینا, چونکہ جلسے کا نام ہے عظمت قرآن. اس ٹائم قرآن پاک اپنی عظمت کا لوحہ بحمد اللہ منوا چکے ہیں. میں دیکھ رہا بڑے بڑے سائنسدان قرآن پاک دے سامنے گھٹنے ٹیک چکے ہیں. حالانکہ بنیادی طور پہ قرآن پاک کوئی سائنس دی صرف کتاب نہیں, لیکن یہ بڑیاں خوردبینہ دے ذریعے, بڑے بڑے الٹرا ساؤنڈ مشینہ دے ذریعے, بڑے بڑے آلات دے ذریعے اور بڑیاں لیبارٹریاں دے ذریعے اس جدید دور اندر جس نتیجے تے پہنچ رہے ہیں, اے قرآن پاک دی عظمت ہے کہ قرآن پاک نے تقریباً وہ ساریاں باتاں قرآن شریف اندر بیان کر دیتیاں نے. اللہ دے بندیوں نے کافر غیر مسلم سائنسدان بھی قرآن پاک دے سامنے گھٹنے ٹیک چکے نے. پھر تانوں بھی قرآن پاک دی کما حقہ سچی خدمت کرنی چاہیے. میں ایک مثال تانوں دینا. سائنس نے سانوں ایک گل دسی ہے کہ جانوراں تے انساناں تو علاوہ جمادات اندر بھی جوڑا ہے تے نباتات اندر بھی جوڑا ہے. بلکہ ہوندے سائنس آندی ہے کہ جڑے ذرات نے نا, ذرات ان اندر بھی جوڑا ہے مثبت تے منفی. بڑی تحقیق تو بعد اینا گل سانوں دسی تے قرآن پڑھ کے دیکھ لو. اللہ فرماتے ہیں وَمِن كُلِّ شَيْءٍ خَلَقْنَا زَوْجَيْنِ لَعَلَّكُمْ تَذَكَّرُونَ. وقال في مقام آخر سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون. اب ہوں انہوں نے لیبارٹری دے اندر نا, میرے ویکھیو, لیبارٹری دے اندر نا شہد لجا کے بڑی تحقیق تے چھال مار کے نا 4 گلاں دسیاں نے شہد دے حوالے دے نال. توجہ رکھنا. ایک انہاں گل دسی ہے کہ جڑا شہد ہے نا یہ مادہ مکھی بناندی ہے, ایک گل انہاں یہ دسی ہے. اور دوسری بات انہاں نے یہ دسی ہے کہ شہد جڑا ہے نا یہ مکھی دے پیٹ چوں چھتے جاندا ہے. تیسری گل انہاں دسی ہے کہ ہر علاقے دے شہد دا رنگ الگ الگ ہوندا ہے. جویں تھوڑا فاصلہ ودتا جاتا ہے شہد دا کلر بھی تبدیل ہوتا جاتا ہے. اور پھر انہاں لیبارٹری دے ذریعے تحقیق کر کے دسیا کہ شہد شفا ہے, صحت افزائی. توجہ رکھنا. تے جملہ پسند آیا تے اپنا ایمان تازہ بھی کرے ہوئے. جہے کام لیبارٹریاں سانوں ہون لیا آگے شاید دسدے نے پے. اللہ نے سورہ نحل دیاں 2 آیتاں دے اندر یہ 4 چیزاں پوری تفصیل دے نال بیان فرما دیتی ہیں. بیٹا یہ ہے عظمت قرآن. بلکہ یا تسی دیکھ لو پیچھے جی ایک نا غیر مسلم ملاح ایک مسلمان ہویا, وہ بحری بیڑا چلاندہ سی, بحری جہاز چلاندہ سی, وہ مسلمان ہویا. انہوں تھوڑا دور پس منظر ہوتا سنانا. انہوں ایک مسلمان نے نا قرآن شریف دیتا کہ بھئی اے قرآن پاک دا نا مطالعہ کر. وہ قرآن پاک پڑھتا رہا جدو اینا ایتاں تے پہنچیا نا قرآن آندا سمندر دیاں اندرونی لہراں بیرونی لہراں ذخائر البحر
جو خزانے نے سمندر دے اندر، جو اندر تاریکیاں نے، وہ ساری چیزاں قرآن بیان کرتا ہے نا. فی بحر لجی یغشاہ موج من فوقہ موج. بلکہ تسی سورہ رحمان نہیں پڑھتے؟ فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان یخرج منہما اللؤلؤ والمرجان فبأی آلاء ربکما تکذبان وَلَهُ الجوار المنشآت فی البحر کالأعلام فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. کھارے سمندر، مٹھے سمندر اور وہ دے اندر جڑے موتی نے، ساری چیزاں دا اللہ پاک نے سورہ رحمان چ تذکرہ کیتا ہے. اچھا توجہ کریو لاہوری نو، جدوں نے ایتاں پڑھیاں نا تے وہ مسلمان کو کہنے لگا یار سب تو پہلے میں نے ایک گل دس کہ جس نبی پاک تے قرآن اتریا ہے اس سمندر چ کشتی بھی چلاندے رہے. انہیں کہا جی ساڈے نبی علیہ السلام نے تے کشتی دے اندر ساری زندگی سمندری ایک سفر بھی نہیں کیتا. توجہ رکھنا. وہ پھر کہنے لگا اس کتاب دے اندر سمندر دیاں لہراں، سمندر دیاں موجاں اور سمندر دے ذخائر اور سمندر دے ہیرے موتی اور ظلمات دے حوالے دے نال جتنی ڈیٹیل اور تفصیل بیان کیتی گئی ہے نا، کوئی بندہ اپنے ٹیوے دے نال ایہو جیاں چیزاں بیان نہیں کر سکتا. یہ واقعی سچی کتاب ہے جس نبی دے اتری ہے، اس نبی دا کلمہ پڑھا کے مینوں بھی مسلمان کر لو. میرے بیٹا قرآن پاک دی عظمت نو سمجھو، قرآن پاک دی شان نو سمجھو، قرآن پاک دے مقام نو سمجھو. اگر تسی اجازت دیو ایک اور گل کردا، ایمبریالوجی دے حوالے دے نال الٹرا ساؤنڈ مشیناں دے ذریعے ہن ماشاءاللہ بڑی بڑی تحقیقات آ گئی ہیں. ایمبریالوجی دا معنی ہے علم الجنین، یعنی ماں دے پیٹ دی 9 ماہ دی جڑی بچے دی زندگی ہے نا، ان کہا جاتا ہے ایمبریالوجی یا علم الجنین. ہن قرآن پاک نے بھی یہ چیزاں تفصیلاں بیان فرمائیاں نے. پچھے دے ریاض دے اندر ایک بہت بڑا سیمینار ہویا ہے، انہوں نے ایک گورے نو جن نے ایمبریالوجی تے مصنف کتب کثیرہ کافی انہیں چیزاں لکھیاں. سیمینار دے اندر وہ دے سامنے قرآن پاک نو بھی پیش کیتا گیا کہ علم الجنین دے حوالے دے نال بچہ اپنی ماں دے پیٹ اندر جن مراحل تو گزردا ہے نا، وہ مرحلے قرآن بھی بیان کردا ہے. بلکہ تو سورہ مومنون چ نہیں پڑھیا. فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله أحسن الخالقين. سامنے جدو ایمبریالوجی دے حوالے دے نال، علم الجنین دے حوالے دے نال ماں دے پیٹ اندر بچے دی زندگی دے 9 ماہ دے جڑے مراحل نے انہیں تفصیل دے نال پڑھے. پر اس سیمینار دے نال اس بات کا اعتراف کر کے گیا ہے، انہیں کہا جی میں اس موضوع دے الٹرا ساؤنڈ دے ذریعے آلات دے ذریعے اپنی پوری عمر لگا کے جس نتیجے تے پہنچے ہاں، میں اس تحقیق تے پہنچے ہاں کہ میری تحقیق ناقص ہے. رب دا قرآن جو بیان کرتا وہ سچ ہے. اور میں ریاض تو واپس جا کے اپنے ملک سب تو پہلے جڑا کام کراں گا نا، قرآن پاک دی روشنی اندر میریاں کتاباں اندر ایمبریالوجی دے حوالے دے نال جڑیاں غلطیاں نے، میں قرآن دی روشنی اندر انہاں غلطیاں دی اصلاح کراں. تو میرے پیارے بھائیو، بس تہاڈا ذوق ویکھ کے میں نہ تہاڈے نال ضروری تمیدی باتاں کیتیاں نے. اصل نہ میں تہاڈے نال 3 باتاں کرن لگا تے ذرا توجہ دے نال سماعت فرمانا کہ جدوں الحمدللہ اتنی قرآن دی عظمت ہے، اس قدر قرآن دی فضیلت ہے، اس قدر قرآن پاک دا شان ہے، تو پھر تہاڈی بھی کوئی ذمہ داری ہے. تو میں انشاءاللہ نا تہاڈیاں 3 ذمہ داریاں بیان کرنیاں نے بڑے ہی اختصار دے نال توجہ دے نال سماعت فرمانا. الہ العالمین نے قرآن مبین اندر کی فرمایا ہے؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان فرما دیو، فرمایا یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ اللہ پاک دی برہان آ گئی ہے، اللہ پاک والوں نور مبین آ گیا ہے۔ اللہ پاک نے قرآن نو برہان آکھیا ہے، ایک تفسیری قول دے مطابق اللہ پاک نے نور مبین آکھیا ہے۔ آؤ لوگو، قرآن نور جے، قرآن بہار جے، قرآن برکت جے، قرآن شفا جے، قرآن جڑا ہے خیر جے، قرآن جڑا دکھاں دا علاج ہے۔ سب نالوں پہلی ذمہ داری ہے قرآن پاک ناظرہ پڑھیا کرو، قرآن پاک نو گھراں وچ کھول کے پڑھیا کرو، قرآن پاک نو اپنے آفس اندر، دکاناں اندر، مارکیٹاں اندر کھول کے پڑھیا کرو۔ بیٹے قرآن پاک نو اتوں ویکھ کے پڑھیا کرو۔ اچھا میں آسانی کرنا، امام البانی رحمہ اللہ سلسلہ دی اندر اس معنی دیاں کچھ روایتاں لے کے آئے نے۔ نبی پاک نے فرمایا ایک بندہ منہ زبانی قرآن پڑھدا ہے، ایک بندہ حفظ دے نال قرآن پڑھدا ہے، تے ایک بندہ مصحف کھول کے قرآن پڑھدا ہے، اتوں ویکھ کے قرآن پڑھدا ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ مصحف تو ویکھ کے قرآن پڑھدا ہے، اللہ پاک اس بندے نال پیار بھی زیادہ کر دے نے۔ گھراں دے اندر قرآن کھولو، او دادا ابو فوت ہو گئے، او دادی اماں فوت ہو گئی، او دیسی لوگ دنیا تو ٹر گئے جڑے فجر تو پہلے پہلے سورہ یاسین پڑھ لیا کر دے، اپنے حصے دی منزل پڑھ لیا کر دے، سورہ رحمان پڑھ لیا کر دے، قرآن پاک دا کافی حصہ پڑھ لیا کر دے۔ آؤ میرے بیٹا تہاڈی پہلی ذمہ داری ہے فیس بک تے 4 گھنٹے دیکھنا ہے، کدی اللہ دے بندے کو 2 گھنٹے قرآن پاک اللہ دی بک نو ہی دیا کر۔ پہلا کام ہے قرآن کھولو، قرآن اندر برکت شفا جتے، قرآن دا ناظرہ پڑھو اور کوشش کرو قرآنی دعاواں یاد کرو، نبوی دعاواں یاد کرو۔ ڈپریشن دا علاج قرآنی دعاواں نے، دکھاں دا علاج قرآنی دعاواں نے، اقسم برب العالمین بیماریاں دا علاج قرآنی دعاواں نے۔ قرآن ڈائری بناؤ، ایک پاسے قرآن دی دعا لکھو، دوسرے پاسے اس دعا دا ترجمہ لکھو۔ مثال فرمایا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار۔ بیٹے انج درمیان چ لین لگا کے کاپی دے صفحے تے ایک پاسے لکھیا کر ربنا آتنا فی الدنیا حسنہ، دوسرے پاسے او دا ترجمہ لکھیا کر ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار۔ دا شان بڑا ہے، صرف میں مسلم جو ایک روایت پڑھ کے سنانی چاہنا۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے کسی صحابی بیمار ہو گئے، اختصار دے نال اشارہ کرنا، کن فرق بالکل مثل الفرق ہو گئے، چوزے دی طرح ہو گئے، ماس انہاں دا چڑھ گیا، گوشت انہاں دا چڑھ گیا ہے، ہڈیاں باقی رہ گئی نے۔ نبی صلی اللہ علیہ وسلم انہاں دی تیمارداری واسطے ٹر گئے۔ آپ نے فرمایا درویشا بیماری دی اس حالت اندر کی پڑھنا ہے؟ توجہ رکھیو، لاہوریو کڈے کڈے سیدھے سادے لوگ بھی دنیا تے موجود نے۔ آپ نے فرمایا وظیفہ کیڑا کرنا ہے، پڑھائی کیڑی کرنا ہے، دعا کیڑی منگنا ہے؟ کہندا اللہ دے نبی میں تے اللہ نو ایک ہی گل کہنا، اللہ سونیا جیڑی میری پکڑ کرنی ہو دنیا تے کر لے، کل قیامت والے دن مینوں کچھ نہ آکھی۔ اللہ کل قیامت والے دن میری پکڑ نہ کری۔ آپ نے فرمایا درویشا کو اللہ دی راہ وچ کمی ہے، کو اللہ دے فضل وچ کمی ہے، کو دی شفا اندر کمی ہے، رب نو انج نہیں کہیدا بلکہ رب نو کیا کر ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار۔ بالآخر پھر نتیجہ کی نکلے آئے گے، اور جتے گوڑیاں کم بزرگو اے تحفہ سمجھ لو بڑھاپے دا، بستر تے لیٹیا، دکان تے بیٹھا، چلدا پھردا، کثرت محبت دے نال۔ اور اگر موقع ملے نا، رمضان آ رہا میرے ال ویکھنا ہے، سورہ فاتحہ پڑھن تو بعد نا 100 دفعہ پڑھیا کر ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار۔ حضرت الشیخ تشریف فرمان ہے، حضرت باجوہ صاحب تشریف فرمان ہے، علماء کرام دی جماعت تشریف فرمائے۔ اتنا بڑو مسئلہ اے بھی سکھ لو جے رفع الیدین سنت ہے، آمین بالجہر سنت ہے، پیراں نال پیر لگانا سنت ہے، امامہ پہننا سنت ہے، مسواک لگانا سنت ہے۔ اللہ دے بندو نفلاں دے اندر، قیام دی حالت دے اندر ایک قائد پڑھنا، بھار بھار پڑھنا، رو رو کے پڑھنا، چوم چوم کے پڑھنا، تے کئی کئی گھنٹے پوری پوری رات پڑھتیاں رہنا، یہ بھی میرے پیغمبر دی نادر تے محبوب
محبوب سنت ہے. پیغمبر نے آخیا ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار. پڑھیا کر. سیابی آندے نے میں دعا پڑھدا رہا, اللہ پاک نے نبی پاک دی دعا دی برکت دے نال مینوں مکمل صحت فرما دیتا ہے. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار. اچھا یار لاہوریو ذرا بول کے ایک بار دسو ہاں سانو چھلیاں دی لوڑ اتے بول دیو خیر پھر اچھی بولو چھلیاں دی لوڑ پھر اتے بول دیو چھلیاں دی لوڑ کڑیاں دی لوڑ دھاگیاں دی لوڑ بے دین بابیاں دی لوڑ درباراں دی لوڑ. ڈپریشن دا علاج کی ہے توجہ کر جدوں سورہ آل عمران آ جائے پھر کاپی تے لکھیا کر ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب. دل پھر لگیا بیٹا سیکنڈ لگ میں بڑے بڑے لوگاں نو ویکھیا لمحہ بھر دے اندر دل پھر گئے نے, ایمان تو پھر گئے نے, حق تو پھر گئے نے, سچائی تو پھر گئے نے, شرافت تو پھر گئے نے. لمحہ بھر دے اندر شیطان نے دل دی کیفیت ہی بدل کے رکھ دیتی ہے. ڈپریشن دا علاج ربنا لا تزغ قلوبنا بعد اذ هديتنا وهب لنا من لدنك رحمة انك انت الوهاب. پڑھیا کر ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الاخرۃ حسنہ وقنا عذاب النار. پڑھیا کر. ڈپریشن دا علاج قرآن اندر ہے اور ڈپریشن دا علاج امریکہ اندر نہیں, برطانیہ اندر نہیں, یورپ اندر نہیں. ویسے نا مینوں بڑا دکھ ہوندا ہے کئی نوجوان 35 لاکھ چکی پھردے نے. حضرت شیخ قاری صاحب 40 لاکھ چکی پھردے نے. کاغذات دی اندر اپنے آپ کو قادیانی لکھواندے نے, احمدی لکھواندے نے تے جاندے کتھے نے یورپ اندر, جاندے کتھے نے برطانیہ اندر, جاندے کتھے نے امریکہ اندر. اوے اللہ دیو بندیو پاکستانیوں ایڈا گندا معاشرہ میں رب دی زمین تے نہیں دیکھیا جنہ گندا معاشرہ امریکہ دی اندر ہے, جنہ گندا معاشرہ برطانیہ دی اندر ہے, جنہ گندا معاشرہ یورپ دی اندر ہے. تو دعا کریا کرو نا مسلماناں دی جڑے الحمدللہ اج بھی توحید دا پرچم اٹھا کے نا علاقیاں دے اندر کھڑے نے, وگرنہ یورپ دا ستیہ ناس ہو چکے ہیں, برطانیہ امریکہ تباہ و برباد ہو چکے ہیں. ایسے علاقے دے اندر تو سمجھنا کہ تینوں برکت ملے گی, سکون ملے گا جس علاقے دے اندر کتیاں نال پیار کیتا جاندا ہے, کتیاں دے نال سوندے نے, کتیاں دے نال کھاندے نے. اچھا کتیاں نو گڈیاں وچ سفر کراندے نے, کتیاں نے بیٹھ کے کھانا کھاندے نے, کتیاں نال بیٹھ کے آؤٹنگ اندر جاندے نے. اور انہاں دا کالا کرتوت ہے جے ساری زندگی انہاں دے ماں باپ اولڈ ہوم اولڈ کیمپاں دے اندر ذلیل و خوار ہو جاندے نے. 6 مہینے اپنی بیمار ماں دی تیمارداری نہیں کردا. جویں باپ بیمار ہویا ہے, بوڑھا ہویا ہے, کیمپ دے حوالے کر دیتا ہے. ماں بوڑھی ہوئی ہے, کیمپ دے حوالے کر دیتی ہے. کوئی اس معاشرے دی اندر خدمت نہیں, کوئی اس معاشرے دی اندر طہارت نہیں. جاؤ پورا یورپ امریکہ برطانیہ کھبے سجے جا کے دیکھ لو, انہاں دے واش روم جا کے چیک کر لو, ٹیشو تہانوں نظر آؤ گے, کتے کوئی پانی کا اہتمام بھی نظر نہیں آتا. جس معاشرے اندر خدمت بھی کوئی نہیں, نعمت حرامی دی انتہا ہے, کتیاں پیچھے زندگی برباد کرتا ہے. جس ماں دے پیٹ اندر ہے انہوں کیمپ اندر چھڑ کے آیا ہے. جس معاشرے دے اندر طہارت بھی کوئی نہیں اور اس معاشرے دے اندر غیرت بھی کوئی باقی نہیں رہی. یہ جتنے گھوڑے نے 70% 80% اپنے ڈپریشن دا علاج کلباں اندر جا کے کرتے ہیں. کوئی ڈانس کرتا ہے, کوئی شراباں پیندا ہے, کوئی ناچ گانا کرتا ہے. تے جملہ پسند آیا نا تو پھر سبحان اللہ کہہ کے ایمان تازہ کری. مسلمانہ رب دا شکر ادا کریا کر, اللہ پاک نے تیرے ڈپریشن دا علاج سورۃ الرحمن نو نازل فرما دیتا ہے. بیٹے سورہ رحمان دا ترجمہ پڑھتے زبانی یاد کر, سورہ واقعہ دا ترجمہ پڑھتے زبانی یاد کر, سورہ دہر دا ترجمہ پڑھتے زبانی یاد کر. باہر سورہ جڑی گل میں دسنی چاہنا, قرآنی دعاواں یاد کرو, قرآن پاک ناظرہ پڑھو, اپنے بچیاں چ بیٹھ کے قرآن پاک پڑھو, نبیاں دیاں دعاواں یاد کرو. لا الہ الا انت, سارے بولو لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. امام البانی رحمہ اللہ غالباً 2 حدیث لے کے آئے نے. لاہوریوں کسی چھلے دی لوڑ نہیں, کڑے دی لوڑ نہیں, دھاگے دی لوڑ نہیں, تعویذ دی لوڑ نہیں. پیغمبر نے فرمایا کوئی بندہ بڑے تو بڑے کرب اندر آ جائے, بیماری اندر آ جائے, تکلیف اندر آ جائے, حاجی صاحب ایک بار فرماتے ہیں ٹیک کے 4 دن حضرت یونس علیہ السلام کی دعا پڑھے, اللہ ہر بیماری تے پریشانی تے دکھ تو نجات عطا فرما دیتا. بیٹا تو موبائل دی جان چھڈے گا تے کسے پاسے جائے گا نا. تینوں دے پروگرام دے اندر بھی توفیق حاصل نہیں کہ تو عزت دے نال کسے دی گفتگو سنے.
تیری زندگی نو برباد کیتا تیرے موبائل نے، تیری زندگی نو برباد کیتا تیری فیس بک نے، تیری زندگی نو برباد کیتا تیرے یوٹیوب نے، تیری زندگی نو برباد کیتا تیرے سوشل میڈیا نے۔ بیٹے رب دا واسطہ دے کے کہنا 15 منٹ 10 منٹ ادھا گھنٹہ پون گھنٹہ رب دا قرآن کھول کے ویکھیا کر، اللہ اکھاں نو نور عطا کر دے نے۔ کتھے پنجابی دا شاعر یاد آ گیا، اکھاں رب دتیاں جہان ویکھیا، اکھاں رب دتیاں جہان ویکھیا، انہاں نال ہی رب دا قرآن ویکھیا۔ لذت دے دتی ہے توحید تے ایمان دی، مہربانی سونے اللہ مہربان دی۔ ہاتھ اللہ دتے نے کمان واسطے، حاجی صاحب ہاتھ اللہ دتے نے کمان واسطے، نالے ہاتھ دتے روٹی کھان واسطے۔ اوکھے ویلے رب انگے ہاتھ بن لے، رب نو تو آخ ربا میری من لے۔ ادا کڈی سونی ہے رب نو منان دی، مہربانی سونے اللہ مہربان دی۔ یا ایھا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا۔ میں حضرت شیخ صاحب ایک دفعہ مسجد نبی دے اندر بیٹھا تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالی عنہ دی نا لڑی چو خاندان چو شیخ صاحب اتھے آئے سن، ریاض سیڈو کتے امام خطیب سن۔ قرآن دے بارے گلاں شروع ہو گئیاں بھائی صاحب، تے آندا ہے میری خالہ دی عمر قرابت 60 سنہ، 60 سال دی جو خالہ ہوئی نا میری، ایک باری بیمار ہو گئی، رب نے صحت دے دیتی تے بیٹھی بیٹھی دل چاہتی ہے کسی ویلے بھی آواز آ جانا ہے، کیوں نہ ہووے ہن موت آن تو پہلے پہلے قرآن دیاں چند سورتاں یاد کر لواں۔ اور شیخ صاحب کہنے لگے ہن میری خالہ دی عمر ماشاءاللہ 72 سال ہو گئی ہے تے اللہ پاک نے پورے قرآن دا حافظ بنا دیتا ہے۔ میرے بزرگوں گھراں چ گندیاں گالیاں نہیں کڈی دیاں، گھراں چ بد لحاظی نہیں کری دی، گھراں چ قرآن پڑھو، آیات پڑھو، ماشاءاللہ تبارک اللہ۔ اچھا میں ایک چھوٹا جہا سوال کرنا چاہنا، چلو نال ہی میں دوسری ذمہ داری بھی بیان کر دینا۔ دوسری تہاڈی ذمہ داری ہے قرآن پاک دا ترجمہ پڑھو، قرآن پاک تے غور کرو، قرآن پاک دی تفسیر سمجھو۔ ٹھیک ہے تیری بیٹی بیچلر بی ایس سی ایم ایس سی، اینی گلتی بڑا خوش ہو گیا کہ میں اپنی بیٹی نو 2.5 لاکھ دا بیڈ دیتا ہے، کرم والے ادھر وے کدی اپنی دھی کو آیت الکرسی دا ترجمہ بھی سنے، کدی اپنی بیٹی کو خواتین و سورۃ البقرہ دا ترجمہ بھی سنے، کدی اپنی بیٹی کو والعادیات ضبحا اذا الشمس کورت قرآن پاک دے 30ویں پارے دا ترجمہ بھی سنے۔ موجودہ حالات اندر رسول پاک علیہ السلام دی صحیح مسلم دی حدیث دا معنی ہے یہ، فرمایا ایک بندہ شو روم تے جا کے 2 پراڈو گڈیاں لے کے آئے، 2 قیمتی گاڑیاں لے کے آئے، اور ایک بندہ مسجد کے اندر جا کے قرآن پاک دیاں 2 آیاتاں دا علم حاصل کر لے، فرمایا اللہ اجر بھی زیادہ کر دے، محبت بھی زیادہ کر دے تے انہوں جنت دے اندر درجہ بھی بلند عطا فرماندے نے۔ آخری گل کرن تو پہلے صرف ایک سوال کرنا ہے، مفتی ذرا جواب دیا جے، توجہ کرے آجے۔ ساڈے چوں بندہ کتنا خوش نصیب ہوئے گا کہ جڑا اس حالت ہی مر گیا کہ انہوں آیت الکرسی دا ترجمہ بھی نہیں ہوتا۔ کتنا کو خوش نصیب انسان ہوئے گا اس حالت کے اندر 35 سال 40 سال 50 سال 60 سال تو بعد کلمہ پڑھ کے مرے ہے، حالت دے معوذات قرآن پاک دے آخری تینوں کل انہاں دے ترجمے تو بھی غافل۔ اللہ پاک دا واسطہ دے کے کہنا بزرگوں اپنی ذمہ داری سمجھو۔ میں تم دسنا، اللہ ڈاکٹر صاحب ابراہیم صاحب دعا کرو اللہ پاک انہوں صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے۔ یہ انہاں لوگوں کا احسان ہے، تواڈے بچیاں دے مربی نے، استاد نے، ورنہ یقین کرو میں کافی ممالک دا چکر لگا چکی ہوں اس ٹائم سوشل میڈیا دے ذریعے، اور اس دنیا دے حالات جو میں دیکھے نے مینوں ڈر لگدا ہے اگر والدین نے اپنی ذمہ داری نہ سمجھی، اگر والدین نے کلام دے اندر مختصر
صحیح البخاری نہ کھولی بچیاں نہ قرآن نہ پڑھیا مینوں ڈر لگتا ہے کہ 25-30 سال تو بعد ساڈے بچے ایمان تو ہی نہ پھر جان غیرت تو ہی نہ پھر جان دین تو ہی نہ پھر جان مسلک تو ہی نہ پھر جان الہام دی بیماری اندر نہ ٹر جان میں رب دا واسطہ دے کے کہنا اپنے بچیاں نے بیٹھ کے قرآن پڑھو ترجمہ پڑھو تفسیر پڑھو قرآنی نکالتے غور کرو لو دعا میں کرنا محبت نامن کہنا اللہ پاک سانو قرآن پاک دا ترجمہ پڑھن دی توفیق عطا فرما چلو جے سارے قرآن پاک نو نہیں نہ پڑھ سکتے کم از کم سورہ رحمان دا ترجمہ ضرور پڑھیا جے سورہ واقعہ دا ترجمہ ضرور پڑھیا جے کم از کم سورہ دہر دا ترجمہ ضرور پڑھیا جے میں نا پیار دے نال انہاں سورتاں دا نام رکھیا ہے سوار الجنہ کی مطلب جدن اللہ پاک دی جنت دی سیر کرن نو دل کرے نا حاجی صاحب او دن رحمان پڑھ لیا کر واقعہ پڑھ لیا کر سورہ دہر پڑھ لیا کر قرآن پاک دا ترجمہ پڑھو ترجمہ کلاس اندر بیٹھو غشیتہم الرحمہ نزلت علیہم السکینہ بیٹا ترجمہ کلاس ڈپریشن دا علاج ہے ویسے میں تو ایک مدد کی گل دسنا جیڑا قرآن دوست ہو جائے نا انہوں فیس بک دا نشہ بھی ہوتا ختم ہو جاتا ہے سوشل میڈیا دی آوازگی جو باہر نکل آتا ہے دعا میں کرنا محبت نام ان کے اللہ قرآن دا طالب علم بنا دے سارے نہیں بولے اللہ قرآن دا طالب علم بنا دے اللہ ہر قسم دی آوارگی بے رحمی تو محفوظ فرما لے بڑے لاہور سے ڈاکٹر صاحب گزرے نے غالباً ڈاکٹر غلام مرتضیٰ صاحب انہوں کی کتاب ہے جو کہ یاد پہنتا ہے شاید انوار القرآن انوار القرآن دے مقدمے کی ڈاکٹر صاحب نے لکھا ہے کہ جڑا بندہ 24 گھنٹیاں ادھر ویکھیو قرآن دیاں 4 آیتاں بھی نہیں پڑھتا وہ خاندانی معروسی قانونی مسلمان بھی ہو سکتا ہے حقیقی مسلمان کے بھی ہو سکتا ہے صحابہ دے بارے تصور ہی نہیں کہ اپنی منزل نہ پڑھن باہر سورت ہوں آخری گل کر کے میں اجازت چاہنا فرمایا یا ایوہ الناس قد جاکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا اللہ پاک دی برہان آ گئی ہے وزیر اعلیٰ بن کے مرنا کوئی ڈی عزت دی گل نہیں ہے منسٹر بن کے مرنا کوئی ڈی عزت دی گل نہیں ہے اور دنیا دا تاجر تے سیاستدان بن کے مرنا ڈی عزت دی کوئی گل نہیں جے سب نالو عزت دی گل ہے حاجی صاحب 8 سال دے بچے لئی قرآن پڑھنا ہونا ضروری نہیں جنہ 60 سال دے بندے لئی قرآن پڑھنا ضروری ہے چلو یہ دے جے 52 سال باقی نے تے بزرگوں اللہ تہاڈی لمبی زندگی کرے پتہ نہیں کدوں آواز پہ جانی ہے قرآن پڑھو ترجمہ کلاس اندر بیٹھو حفظ کلاس اندر بیٹھو روزانہ قرآنی دعاواں یاد کرو قرآنی ڈائری بناؤ 60-70 سال دی عمر جو پڑھنا شروع کرے گا اس دوران تے موت آ گئی آسمان تے اعلان ہو جائے گا رحمتاں دے سارے دروازے کھول دو میرے قرآن دا طالب علم آ گیا ہے میرے قرآن دے طالب علم دی روح آ گئی ہے فرمایا یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا تیسری ذمہ داری ہے اپنے گھراں دے اندر ناظر قرآن رکھو ترجمے والے قرآن رکھو تفسیر والے قرآن رکھو رب دا واسطہ دے کے گئی نہ لوگوں تہاڈے گھراں دے اندر 16 لینا والا قرآن ہونا چاہیے 15 لینا والا قرآن ہونا چاہیے ڈبیاں والا لفظی ترجمے والا قرآن ہونا چاہیے با محاورہ قرآن ہونا چاہیے حافظ صلاح الدین یوسف رحمہ اللہ والی تفسیر ہونی چاہیے حضرت شیخ بھٹوی والا قرآن ہونا چاہیے تفسیر ابن کثیر مختصر رکھو تفسیر سادی رکھو اپنے گھراں وچ قرآن دے نسخے رکھو جے تہاڈے گھراں وچ 4 کمرے نے بیٹا توجہ کری 4 کمرے نے کم از کم تیرے گھر وچ 16 قرآن ہونے چاہیے نے تیرے گھر وچ 18 قرآن ہونے چاہیے نے جے تیری بیٹی کو 25,000 دا موبائل ہے تیری بیٹی دا تفسیر والا قرآن الگ ہوئے لفظی ترجمے والا قرآن الگ ہوئے ناظرے والا قرآن الگ ہوئے پاکٹ صحت والا قرآن الگ ہوئے جملہ میں دینا سمجھ آئی تے پھر ایمان تازہ کر لئی اللہ فرماندے نے غیب چوں آواز ہوندی ہو میرے بندیو حدیثاں دا ترجمہ خلاصہ کر لگا اس جملے دے اندر جیڑا بندہ اپنے گھر نو قرآن ہاؤس بنا لیندا ہے اللہ فرماندے نے اسی او دے گھر نو ملائکہ ہاؤس بنا دیندے ہیں
اور لوگوں اپنے گھراں نوں قرآن ہاؤس بنا دیو. چلو شرمو شرمی بیوی بھی پڑھے گی, بیٹی بھی پڑھے گی, تے جے قاری صاحب این جی شیخ عبد المنان صاحب الماری تے قرآن پیا تے او دے تے بھی گلاب چڑھے ہے, او دے تے بھی کٹا پیا ہے, تے پھر میرے بھائیو تیرا تے اس مولوی تے کی فرق رہ گیا جڑا آندا قرآن پاک دا ترجمہ نہیں پڑھنا. تواڈے تے دارالسلام دا بہت بڑا احسان ہے, تواڈے تے دارالاندلس دا بہت بڑا احسان ہے. اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا لوگو تسی بڑے رحمت والے زمانے اندر بھی جے, بڑیاں سہولتاں والے زمانے اندر بھی جے, ورنہ حضرت الاستاذ کو پوچھ لو جنہاں نے رشیا دی تاریخ پڑھی ہے, روس دی تاریخ پڑھی ہے, ایڈے بدبخت ظالم سن. اگر کسی دے گھر چوں قرآن والا نسخہ نکل آندا نا, اس گھر نوں بھی اگ لگا کے جلا دیندے, گھر والیاں نوں بھی اگ لگا کے جلا دیندے, قرآن دے نسخے نوں بھی اگ لگا کے جلا دیندے. اٹھو پیچھے ہٹن دا وقت نہیں, اللہ دے قرآن دے طالب علم بنو, اللہ دے قرآن دے معاون بنو, اللہ دے قرآن نال پیار کرنے والے بنو. اپنے گھراں وچ قرآن پاک دے نسخے رکھو, اپنے گھراں وچ قرآن پاک نازلہ پڑھو, ترجمہ پڑھو, تفسیر پڑھو, ہر بچے دے ہر بچی دا الگ الگ قرآن پاک رکھو. ایدا تو انیک ہور بھی بہت بڑا فائدہ ہوئے گا. آخری دو باتاں کر کے میں بات ختم کرنا. جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جنہ گھراں وچ اخلاص نال قرآن کھلدا تے لوگ قرآن پڑھدے نے, کوئی قرآن سنے نہ سنے, لاہوریو جڑا بندہ اخلاص نال قرآن پڑھدا ہے او دا قرآن سنن لئی اللہ آسمان تو رحمت دے فرشتیاں نوں او دے گھر اندر نازل فرما دیندے نے. ایسا تھوڑے فیصلہ بات اندر نا کئی میں واقعات تے کئی گھر ایسے میں جاننا ڈاکٹر صاحب جنہاں نے بچیاں نوں انٹینا لے کے دتا, مہنگا موبائل لے کے دتا, دنیا دی سہولتاں دتیاں, مولوی نوں ڈی گریڈ کیتا ہے, طالب علم نوں ڈی گریڈ کیتا ہے, مدرسے نوں ڈی گریڈ کیتا ہے, حافظ قرآن نوں ڈی گریڈ کیتا ہے. اس ٹائم حالت پتہ کی ہے, سارے بچے بے نماز تے بچیاں انہاں دیاں پینٹاں شرٹاں پا کے اللہ دی قسمیں سگٹاں پیندیاں نے. تے حضرت باجوہ صاحب میں ایسے غریب بزرگ بھی جاننا جنہاں آکھیا بیٹا میں بیماری نہ کشتی کر لوں گا, میں غربت نہ کشتی کر لوں گا, بیٹا میں دھردل دے دھکے کھا لوں گا جب تک میں زندہ. بیٹا تو قرآن حفظ کرنا ہے, تو عالم دین بننا ہے, تو ترجمہ کلاس اندر بیٹھنا ہے. آج جو باپ فوت ہو گیا ہے پتر نالے قرآن کھولدا ہے تے نالے کہندا ہے ربنا اغفر لی ولوالدیا رب ارحمہما کما ربیانی صغیرا. اللہ میرے باپ تے رحم کر دے, اللہ میرے باپ نو معاف کر دے. مزہ آ گیا نا قبر چ جان دا لاہوریو, جے پیچھے بچی کہے ربنا اغفر لی ولوالدیا, پیچھے بچہ کہے ربنا اغفر لی ولوالدیا. اور میں تانوں اللہ دا واسطہ دے کے کہنا تین ذمہ داریاں مکمل. قرآن پاک ناظرہ پڑھو, قرآنی دعاواں یاد کرو, ایک ڈپریشن دا علاج ہے, دکھاں دا علاج ہے, غیبتاں دا علاج ہے, سوشل میڈیا دی آوارگی دا علاج ہے. ساڈے ہاں تے عجیب و غریب ہی معاملے بیٹے بن گئے. ذمہ دار باپ نوں کدی طور تے اجازت نہیں کہ وہ جوان کماری بچی دے کول نیٹ والی سہولت پوری ہوئے, 25,000 ہزار 50,000 دا قیمتی موبائل ہوئے. قرآن نال جوڑو, ترجمہ پڑھو, تفسیر پڑھو, قرآن دے نسخے عام کرو. لاہور دے اندر کسی اچھی جگہ تو مٹھائی لاؤ گے نا کنہ دی مل جائے گی, کم از کم منیمم اچھی مٹھائی جڑی ہے 1000 روپے کلو دی ہوئے گی. کتنے دن کٹے گی؟ 2 دن, 3 دن, 10 دن. جی وہی 1000 روپے دا ترجمے والا قرآن لے کے 1500 دا 2000 دا ترجمے والا قرآن لے کے تو بھاجی نو بھی دیتا ہے, بھتیجی نو بھی دیتا ہے, بھن نو بھی دیتا ہے, سسرال بھی دیتا ہے, بھراواں نو بھی دیتا ہے, کھبے بھی دیتا ہے, سجے بھی دیتا ہے. جنی دیر تک قرآن پڑھتے رہن گے رب انہاں دے تے رحمتاں کرے گا. اللہ تیرے بھی درجے بلند کرتے رہن گے. تحریک چلا دیو, قرآن پاک دے نسخے تفسیراں عام کرو. آج تو جو کوئی بندہ اٹھ کے میرے کہے نا مولانا جاندے جاندے کوئی وظیفہ بھی دس جاؤ کہ میرے تے سوال نہ آئے. رب میرے تے مہربان رہے, بڑی تو بڑی خطا کے باوجود قدرت تے رب میرے تے مہربان ہوئے. بیٹا ادھر دیکھی, حلال دی کمائی چونا جنہ بھی گھر پیسہ ہوتا ہے, چند نسخے اللہ دی رضا واسطے, تفسیر دے, ترجمے دے, ناظرے,
اپنے قریبیاں پیاریاں دے اندر تقسیم کر دیا کر. اللہ تینو زوال دی لعنت تو بچا کے سکینت تے عزت دیاں اللہ بلندیاں عطا فرماتا. اچھا میں ایک دعا کرنی ہے, تہاڈی موج آمین کہے اجے, تہاڈی موج بھاوے نہ کہے اجے, پر توجہ کریو دعا دی. یا اللہ سانو موت تو پہلے پہلے نہ کم از کم قرآن دا 1000 نسخہ تقسیم کرن دی توفیق عطا کر. سارے نہیں بولے اللہ 1000 نسخہ منیمم تقسیم کرن دی اللہ توفیق عطا فرما دے. دوسری گل ہے جی اے مدرسے آباد کرو. بہت دل خوش ہویا ڈاکٹر صاحب دی محنت ویکھ کے. کنے ڈبے بڑے نے 14 ڈبے نے نا آ جا کے کنا صرف 1 کروڑ 13 لاکھ. اور میں سمجھنا اگر 14 بندے تواڈے جو ہمت کر لیں نا اللہ پاک دی توفیق دے نال تے سانو 15ویں بندے دی ضرورت ہی نہیں. استاد محترم جی ساڈے فیصلہ آباد اندر میں کئی ایسے کیس جاننا اپنے بینک دے اندر کروڑاں روپیہ چھڈ کے مر گیا, نہ دھی دے کام نہ پت دے کام, تے پیچھے ہویا کہ آپ مر گیا تے پتر او دی جائیداد تے لڑ کے ایک دوجے نو فیر کر کے مر گئے نے. بوریاں کھولو, تجوریاں کھولو, مدارس تے خرچ کرو, اینا بچیاں نو سونے دے چمچیاں اندر بھی کھلاؤ تے تسی انہاں دی عزت دا حق ادا نہیں کر سکتے. جتنا بڑا منصوبہ لے کے حضرت ڈاکٹر صاحب کھڑے نے, اللہ دے حضور میں دعا کرنا اللہ پاک انہاں دی غیبی مدد فرما دے. اللہ پاک اس ادارے دی تعمیر دے اندر سانو اپنا کردار ادا کرن دی توفیق عطا فرما دے. خواتین دی خدمت اندر بھی میں گزارش کراں گا, مدارس تے خرچ کرنا یہ سب نالوں بڑا صدقہ جاریہ ہے. بچیاں تے خرچ کرنا یہ سب نالوں بڑا صدقہ جاریہ ہے. انہاں بچیاں دے دست و بازو بنو. میں تے کدی کدی حضرت قاری صاحب سلفی صاحب آنا ہونا, وزیر اعلیٰ دی اصلی عزت کرتے ہو نا یہ پنجاب دا وزیر ہے, وزیر صحت دی اصلی عزت کرتے ہو نا صحت دا وزیر ہے, وزیر قانون دی اصلی عزت کرتے ہو نا قانون دا وزیر ہے. جملہ میں دینا پسند آیا تے ذوق دا اظہار کر لئی. آ جڑے ننے منے بیٹھے نے یہ تے رب دے قرآن دے وزیر, اور اے شہزادے دے اللہ دے دین دے وزیر نے. اس کے گزرے دور اندر جنہیں اپنا بھانجا بھتیجا بیٹا مدرسے دے حوالے کیتا ہے, انشاءاللہ اگر وہ 5 ٹائم دی نماز پڑھتا ہے, رزق حلال کماندا ہے, حرام تو بچ کے حلال تک زندگی بسر کرتا ہے, چلتا پھرتا رب دی زمین تے اللہ دا ولی ہے. لوگوں پیچھے ہٹن دا وقت نہیں, آگے بڑھو. اینا ٹکیاں دی کیا حیثیت ہے, اینا لکھاں دی کیا حیثیت ہے. حضرت ڈاکٹر صاحب دے دستو بازو بنو, بچیاں دی سچ پرستی کرو. اللہ پاک دے حضور میں دعا کرنا اللہ سانو قرآن دی محبت نصیب فرما دے, اللہ سانو قرآن ڈیریاں بنان دی توفیق عطا فرما دے. جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے اوہی تو لینا اوہی میں لینا. میریاں تیریاں آکڑاں کس کارے, تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا. سدا آیا تے بکلا مار ٹرنا, نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا. جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا. میرا تیرا لوریا کی جھگڑا, ذرا اچھی بولی نہ تو رہنا. بس یار جنازہ اٹھ جانا ہے, جیتے جی کچھ کر لے, ایکو یاری کلے رب والی. باقی یاریاں سب خواریاں نے, تے جنہاں رب دیاں یاریاں چھڑ دتیاں اچھی بولے ہو انہاں جتیاں بازیاں بھی ہاریاں نے. اللہ دے حضور میں دعا کرنا الہ العالمین سانو قرآن والیاں دا مدارس والیاں دا اللہ پاک خدمت گزار بڑھن دی توفیق عطا فرما. اللہ انہاں چ اگر کوئی بیمار آیا تے اپنی رحمت و شفا عطا فرما. سارے نہیں بولے کو بے اولاد آئے تے اللہ صاحب اولاد بڑھا, کوئی تنگ دست آئے تے اللہ خوشحال بڑھا. بیٹے میں بھی دعا کرنا محبت نہ آمین کیوں, اللہ ساری زندگی کسی بندے دا محتاج نہ کر. اللہ تیرے فضل اندر کوئی کمی نہیں. اللہ آخری ساتھ تک جنت تک اللہ اپنے فضل نہ مالا مال فرما دے. هذا ما كان عندي والله تبارك وتعالى اعلم بالصواب. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب